کمال کری جاندا اے سونا سہارا دا بابا کمال کری جاندا اے کمال کمال ہنے دس لگا کافی سارے بندے اکٹھے ہو کے آئے تھے عرض کی کر لگے کہ حضور اے جڑا بلال ہے نا اذان دیندا ہے تے اس زبان چ نا لکنتے اس لکنتے تہاڈی مہربانی ہے اذان کسی ہور نو کہو دے دو وقت آ گیا اذان دا فجر دی سارے اذان دے جا رہے دن نہیں چڑھ رہے واقعہ سنیا نا سورج نہیں چڑھدا سورج نہیں چڑھدا سارے سانس ہو کے تھک ہے پریشان ہو گئے ترجمة
كمال كريم جنداي كمال كريم جنداي